وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا فهما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك كتب في قلوبهم الأنعام. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. مختصر حمد و صلاۃ بعد. معزز سامعین و سامعات، خطبہ جمعہ دا عنوان جرنیل اسلام کاتب وحی فاتح قبرص فاتح قسطنطنیہ امیر شام امیر المؤمنین جناب سیدنا امیر معاویہ سب کہو رضی اللہ تعالی عنہ، انہاں دی عظمت، فضائل، مناقب، خصائل، شمائل آئی دے خطبے اندر تساں دے سامنے گوش گزار کرا. معاویہ باب مفاعلہ سے اسم فاعل ہے، مفاعلہ معاویہ. جو گرامر جانتے ہیں انہوں نے سمجھ آئے گی بات. معاویہ دا معنی کفر دے خلاف ڈٹ کے جہاد کرنے والا. کو پوچھے نا معاویہ دا معنی کی، کفر کے خلاف ڈٹ کر یلغار کرنے والے کو معاویہ کہتے ہیں. اور جناب حضرت سیدنا امیر معاویہ نبی پاک دے 4 تھاؤں رشتہ دار لگ دے. کنے تھاؤں؟ پیو والوں بھی تے ماں والوں بھی. امیر معاویہ دی شان واسطے کم از کم کو 10 جمعے چاہیے دینے. 10 جمعے پھر کتے گال کو سمجھ آئے، لیکن اسی وہ 10 جمعے کو جمعے سے سمجھنے نہیں انشاءاللہ. میں تو جدو مطالعہ کیتا میں نے تھا کہ میں تھا کہ بھی 3 مہینے امیر معاویہ دی شان بیان کرنی چاہیے، اور میرے تو میرے رب دا کرم ہے میں تو 6 مہینے بھی امیر معاویہ دی شان سنا سکنا.
باہر کیف ہن تسی مختصر پوائنٹ ذہن اندر رکھ دے جانا پوری توجہ نال، کیونکہ اے او عنوان ہے جڑا بڑا ہی گھٹ بیان کیتا جاندا ہے، بڑی محنت، بڑی تیاری، بڑی دغو دو دے نال اس بات نو اگے لے آندا جاندا ہے۔ آؤ ذرا میری بات نو پوری انہماک غور و فکر نال بات نو سمجھنا ہے، سونا نہیں کسے پائی نے۔ اگر نیند آئے تو وضو فرمانا، جزاک اللہ۔ معاویہ دا معنی کی ہے تو ان میں یاد کروانا جمع کفر دے خلاف ڈٹ کے جہاد کرنے والا، اور ایک رات ایسا ستارہ چڑھ دے جنہوں گلیاں دے آوارہ کتے ویک کے نا ایویں زبان کھول دینے، اور جنہوں ویک کے گلیاں دے آوارہ کتے پونکن لگ پین انہوں معاویہ کہن دینے۔ معاویہ ایک بہت بڑا کرنٹ ہے، بہت بڑی ایک ایجنڈا ہے، بہت بڑی ایک تنظیم دا نام معاویہ ہے۔ جناب معاویہ دے باپ دا نام ہے ابو سفیان، باپ بھی صحابی، آپ بھی صحابی، ماں بھی صحابیہ، بہن بھی صحابیہ، سارا خاندان ہی میرے محمد دا غلام ہے صلی اللہ علیہ وسلم۔ جناب معاویہ دے باپ دا نام ابو سفیان، اصل نام سی سخر، ابو سفیان دا نام سی سخر۔ ابو سفیان بن حرب بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف۔ عبد مناف جڑا 5ویں نمبر تے پردادا ہے نا حضرت امیر معاویہ دا۔ دوسری طرف آؤ، جب تسی یہ سمجھو گے تسی سبحان اللہ خود کہنی کتنا کلوز رشتہ ہے۔ عبد مناف کی لگیا نبی پاک دا دادا، اسی پردادا کہنے دادا ہی لگیا، آگا ساری نسل دادیاں دی ہوندی۔ معاویہ بن ابو سفیان بن حرب بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف۔ ہن والدہ واللو آؤ، حضرت امیر معاویہ دی والدہ دا نام ہے ہند بنت عتبہ بنت ربیع بن عبد شمس اور بن عبد مناف۔ توجہ کرو نا، بن عبد مناف 5ویں نمبر تے جا کے مان لو بھی سلسلہ جڑ گیا دادے نال۔ دوسری طرف چلیے، محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم اور بن، کہو سبحان اللہ۔ 5ویں نمبر تے جڑا میرے محمد دا دادا ہے وہی امیر معاویہ دا دادا لگدا ہے۔ 5ویں نمبر تے جا کے سلسلہ میرے معاویہ دا میرے مصطفیٰ نال مل جاندا ہے۔ ایک رشتہ داری ہوگی، دوسری سنو۔ جناب امیر طبقات ابن سعد اندر علامہ ابن سعد نے، ابن خلدون اندر البدایہ والنہایہ اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک بیوی دا نام ہے میمونہ بنت حارث رضی اللہ عنہ۔ میمونہ بنت آپ نے جمعہ یاد کرنا ہے، میمونہ بنت حارث۔ اے میمونہ بنت حارث عبداللہ بن عباس دی خالہ ماسی لگ دی ہے، خالہ لگ دی، او میمونہ بنت حارث ہے۔ انہاں دی ایک بہن ہے میمونہ بنت حارث، نبی پاک دی بیوی ہے، میری تہاڈی ماں ہے۔ انہاں دی ایک بہن ہے، او دا نام ہے قریبۃ الصغریٰ۔ کی نام ہے؟ ایک قریبۃ الصغریٰ امیر معاویہ دی بیوی لگ دی ہے، تے نبی پاک نال کی رشتہ بن گیا، اور نبی دی سکی سالی امیر معاویہ دے کارے پتہ لگ گیا، امیر معاویہ تے میرے مصطفیٰ سانڈو دا رشتہ بھی لگ دے۔ سبحان اللہ، سبحان اللہ، اگر اللہ سمجھ لو۔ اور تیسری رشتہ داری نبی صلی اللہ علیہ وسلم دی ایک بیوی ہے جنہ دا نام ہے ام حبیبہ بنت ابو سفیان۔ کہ ام حبیبہ بنت ابو سفیان، ام حبیبہ نبی پاک دی بیوی ہے، مومنہ دی ماں ہے، مومنہ دی ماں ہے، امیر معاویہ دی بہن لگ دی، تے نبی پاک دے امیر معاویہ کی لگے؟ بولو سالے، بردر ان لا لگے، بردر ان لا لگے، سالے محترمہ لگ دے۔ یعنی کہ تیسری چوتھی جڑی رشتہ داری میرے محمد دے صحابی بھی بن گیا نے۔ سبحان اللہ، یہ اللہ نے اعزاز امیر معاویہ نو عطا فرمایا ہے۔ آئیے ذرا ہم توجہ فرماؤ، اگے بات لے کے چلیے۔ نبوت ملن تو نبی پاک نو نبوت ملن تو 5 سال قبل
مکہ مکرمہ دے اندر حضرت امیر معاویہ پیدا ہوئے، نبوت ملن تو 5 سال قبل مکے اندر پیدا ہوئے. اور جدو فتح مکہ ہویا نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فتح مکہ دے دوران، فتح مکہ والے دن حضرت ابو سفیان اور جو نبی پاک نے کہا سی نا، وہ لے کے آ گئے. حضرت ابو بکر کہندے نے ابو سفیان اج کسے بچنا نہیں، محمد دے قدماں چ بہ جا، کسے اج بچنا ہے نہیں، ہو مصطفیٰ دے قدماں چ بہ جا. سونے کوئی اعزاز تا دیو. میرے مصطفیٰ فرماندے نے جڑا میرے سورے دے گھریا چلا جائے گا جنہوں کچھ بھی نہیں کیا جائے گا، تے جڑا بچیاں نو بھی کچھ نہیں کہنا، بڈیاں نو بھی کچھ نہیں کہنا، عورتوں نو بھی کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی کچھ نہیں کہنا. عمر کہن لگے سونے پھر سیدھی طرح ہی فرما دیو کسے نو بھی کچھ نہیں کہنا. ہائے ہائے، پھر سیدھی طرح سونے ارشاد فرماؤ نا کہ کسے نو بھی کچھ نہیں کہنا. فتح مکہ والے دن حضرت ابو سفیان اور امیر معاویہ نے میرے محمد دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے فتح مکہ والے. میرے عزیز بھائیو آؤ آگے چلے تھوڑا سا. جناب حضرت امیر معاویہ 2 سال میرے مصطفیٰ علیہ السلام دی خدمت رہے. پوری توجہ میرے مصطفیٰ دی خدمت 2 سال رہے. یہ موضوع بڑا گھٹ بیان ہوندا ہے، لیکن میں چونکہ بڑا مشکل اندی ایک بڑی قیمتی باتاں لے کے آیا. توجہ کرو، تو انہوں کو پتا تو ہوئے نا کہ امیر معاویہ ہے کون سی. حضرت امیر جرنیل اسلام امیر معاویہ اور میرے امیر نبی پاک صلی اللہ علیہ وسلم، یہ تو اعزاز رشتہ داریاں ہو گئی ہیں نا. فتح مکہ والے دن مسلمان ہوئے تے 2 سال نبی دی پوری خدمت اندر امیر معاویہ نے گزارے. اور نبی پاک دی وحی لکھن والے 13 صحابہ سن کاتب وحی. کنے؟ انہاں 13 وچوں 6واں نمبر امیر معاویہ دا آندا جی. اوے معاویہ دے ہاتھ دا لکھیا قرآن پڑھنا ہے تے معاویہ نوں گالاں کڈنا ہے. کچھ حیا تے کرے ہاں، جڑا قرآن پڑھنا ہے معاویہ نہیں آدھے ہتھاں نال لکھیا. اور میرے مصطفیٰ نے اپنی دور نبوت والی زندگی دے اندر پوری دنیا دے بادشاہاں والنا 106 چٹھیاں نبی پاک نے بھیجیاں اپنی حیاتی مبارک دے اندر. کنیاں چٹھیاں؟ 106 خط نبی پاک نے پوری دنیا دے مختلف جتھے ضرورت سی خط بھیجے، اسلام دی دعوت دیتی. اے معاویہ نو گالاں کڈنا سوچتا صحیح. انہاں 13 کاتب وحی صحابہ چو 6واں نمبر کاتب دا امیر معاویہ دے. اور 106 جڑیاں نبی نے زندگی چٹھیاں لکھائیاں، انہاں 72 چٹھیاں امیر معاویہ نے آدھے ہاتھ نہ لکھیاں سی. اے جے امیر معاویہ، اے جے امیر معاویہ، 72 خط امیر معاویہ لکھے. نبی پاک علیہ السلام دے آپ دا دور مبارک آیا نا. ایک اور نقطے کی بات، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو لے کے اج دے دن 9 جنوری 2026 تک، اج 9 ہی ہے نا، 9 جنوری 2026 تک میرے مصطفیٰ کی دور نبوت کے پہلے دن سے لے کے آج تک پوری کائنات تے کوئی بھی ایسا جرنیل نہیں آیا جن نے امیر معاویہ جنی حکمرانی کی تھی. اج دے دن تک سب تو وڈی ریاست امیر معاویہ دی ریاست سی، اور اج تک ریکارڈ قائم ہے. 1,49,00,000 مربع میل زمینی رقبہ ہے پوری کائنات دا، خشک زمینی رقبہ. 1 کروڑ تیرے جغرافیہ دے مطابق، توجہ میرے حال کرو، 1,49,00,000 میل مربع میل خشک رقبہ. انہاں دے اندر حکمرانی میرے پیغمبر علیہ السلام دے دور مبارک اندر حضرت امیر نبی پاک دا جڑا آپ دی دور اندر 9 لاکھ مربع میل سی نبی پاک دے دور اندر، جتھے آپ دا اسلام دا پیغام پہنچیا. نبی پاک تو بعد دور صدیق اکبر آیا 11 لاکھ مربع میل. اگر گل لڑ دے سمجھ آئے کلیجیوں دلوں کے سبحان اللہ کلیجہ ٹھار لیں اپنا. نبی پاک دا دور 9 لاکھ مربع میل، حضرت صدیق اکبر دا دور 11 لاکھ مربع میل، حضرت فاروق اعظم دا دور 22.5 لاکھ مربع میل، حضرت عثمان دا دور 44 لاکھ مربع میل، میرے ویر جناب علی المرتضیٰ دی خلافت دا دور 22 لاکھ مربع میل، جناب حسن دی خلافت دا دور 22 لاکھ مربع میل، امیر معاویہ دی خلافت دا 64,65,000 مربع میل تے حکمرانی کی تھی. ایڈی بڑی سلطنت دا نام ہے معاویہ، اتنی بڑی ریاست دا نام ہے معاویہ.
ادھی دنیا تو زیادہ امیر معاویہ نے ادھی دنیا تے زیادہ حکمرانی کی، تقریباً 65 لاکھ مربع میل دی حکمرانی امیر معاویہ نے کی. اور حضرت امیر معاویہ تو نا 163 حدیثاں روایت نے. تسی ستے نہیں پہ جی پلا جی کی گل ہے، توجہ کرو میرے والی یار، تھوڑی کئیاں بھائیاں دی توجہ نہیں میرے والی. پتہ نہیں بات انہوں سمجھ نہیں آ رہی ہے، انجی اتو پرواز کر رہی ہے. کنیاں حدیثاں روایت نے 163 اور 4 ایسیاں حدیثاں نے جنہ تے بخاری نے تے امام مسلم نے متفقن علیہ اتفاق کیتا ہے، اور 4 حدیثاں بخاری اندر نے، 5 حدیثاں مسلم اندر نے، باقی 153 حدیث جناب 152 حدیثاں دوسریاں حدیث دی کتب دی اندر نے. اور صدقے جاواں امیر معاویہ دی عظمت دے اندر جڑیاں خاص امیر معاویہ دی شان اندر وہ 4 حدیثاں میرے محمد نے بیان فرمائیاں نے. 4 حدیثاں جڑی امیر معاویہ دی عظمت تے اتفاق کر رہی. لوگ کہے میں کوئی جناب جہلم دا بدبخت اٹھدا ہے، کوئی کسی علاقے دا اٹھدا ہے، بڑے نوجوان انہاں تو متاثر ہوندے نے جی وہ مرزا جہلمی ہے تے فلانا ہے. جدوں مرن گے قبراں چ جان کے لگ پتہ جائے گا، جدوں کفن دی بکل وجی نے نہ بدبختاں نوں لگ پتہ جائے گا کیویں معاویہ دے بارے. وہ ایک اسحاق جالوی ہے، بابا مر گیا مردود، اللہ انہوں غارت فرمائے. وہ اگلے دنوں دا ایک کلپ آیا، وہ حضرت امیر معاویہ دے بارے سوال کیتا آندا ہے چھڈو ایتھے کی ٹائم ضائع کرنا، کوئی کم دی گل کرو. یہ اوندا پیدا کیتا ہے جہلم دا ایجنڈا، ظالم بیٹھا ہے. نوجوان نسل بڑی اندے تو متاثر ہے، اس کے تو تقریباً 3 ملین فالور ہیں. منن والے تے فرعون دے بھی بڑے سی، منن والے تے قارون حمان تے شداد دے بھی بڑے سی. یہ مطلب ہے نوح نبی نے 1750 سالاں چ 80 بندیاں نو کلمہ پڑھایا ہے. یہ مطلب ہے نوح نبی دی محنت ہی کوئی نہیں سی. آپ ایسے بدبختوں سے متاثر ہونا چھوڑ دیں جو آپ کے ایمان پر وار کرے. تاریخ اسلام کی ورق گردانی کیجئے. آج تلک 65 لاکھ تقریباً مربع میل پہ حکمرانی امیر معاویہ نے کی ہے، اور حضرت امیر معاویہ نے 25 سال دی عمر چ کلمہ پڑھے ہے اور 78 سال دی عمر پا کے دنیا تو چلے گئے. گلاں قیمتی نے کہ نہیں؟ دل لگاؤ میرے. 4 حدیثاں میرے معاویہ دی عظمت دے اندر. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا فرمان. پہلی حدیث آقا فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا. میرے ویر بڑی توجہ، میں تینوں امیر معاویہ دی عظمت دے اندر 2-4 روایتاں سناواں. اللہ لوا عن عبد الرحمن ابن ابی عمیرۃ رضی اللہ تعالی عنہ عن النبی انہ قال لمعاویۃ اللہم اجعلہ ہادیا مہدیا واہد بہ. اور دوسری روایت نبی پاک فرماندے نے وعن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال لمعاویہ اللہم علمہ الکتاب ومکن لہ فی البلاد وقہ العذاب. ترجمہ سن ایمان تازہ ہو جائے. حضرت عبد الرحمن بن ابی عمیرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے کہ نبی پاک نے فرمایا اللہم اہدی، اے میرے اللہ، اللہم اجعلہ ہادی مہدی، اللہ میرے معاویہ نو ہادی بنا دے، اینو ہدایت یافتہ بنا دے، مہدین تے ہدایت پھیلان والا بنا دے، وحدی بھی اللہ معاویہ دی زبان چے اینی تاثیر رکھ دے جڑا بھی آوے محمد دا مرید بن جاوے. اللہ معاویہ دی زبان چے برکتہ فرما دے.
اور دوسری نبی پاک دا فرمان حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے آقا نے فرمایا اللہم علمہ الکتاب، اللہ سونیا میرے معاویہ نو اے قرآن دا علم عطا فرما دے، اللہ دے قرآن دا علم، قرآن دی تفسیر، قرآن دی فہم و فراست میرے معاویہ نو عطا فرما دے۔ اور نبی پاک نے جڑی اگے بات فرمائی، آقا فرما دینے اے میرے مالکہ معاویہ دے کلو حساب نہ کرنا، والحساب اللہ انہوں بے حساب جنت عطا فرمائی تے علم عطا فرمائی۔ وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ، میں محمد دعا کردہ پیا اللہ معاویہ نو حکمرانیاں بھی دے دئی۔ اے حدیث سننا لوگاں دے منہ تے بہت بڑا تمانچہ میرے مصطفیٰ نے مارے جڑے کہندے علی کو خلافت کھو لئی سی، علی کو خلافت کھو لئی سی۔ حضرت حسن تے ہاتھ تے صلح کر کے حضرت حسن نے کیا چاچا امیر معاویہ آپا لڑنا نہیں، صلح کر کے 19 سال واسطے ریاست پوری امیر معاویہ دے ہاتھ اندر دے دیتی سی۔ حضرت امام حسن نے 19 سال واسطے حضرت امیر معاویہ 19 سال حکمرانی کی ہے لگاتار، حضرت حسن نے خود دیتی ہے۔ اتنی بڑی بادشاہی اور سلطنت، اور حضرت صدیق اکبر دے دور دے اندر حضرت امیر معاویہ میرے ویر دمشق دے گورنر رہے، دمشق یعنی کہ شام دا علاقہ دمشق دے گورنر رہے۔ حضرت عمر دے دور دے اندر بھی گورنر شام دے رہے۔ جدو حضرت فاروق اعظم حضرت عثمان دا دور آیا، حضرت امیر معاویہ نے کیا پیارے عثمان، حضرت عمر نے تو میں نو اجازت نہیں دیتی، تسی میں نو اجازت دیو، میں جہاد کرنا چاہنا، اے جڑا قبرص دا علاقہ ہے، اے قسطنطنیہ دا علاقہ ہے، اینو میں دمشق ادھر فتح کرنا چاہنا۔ حضرت عثمان نے اجازت بھی دیتی، تعاون بھی فرمایا، نال دعا بھی دیتی۔ 60,000 دی فوجیاں دا لشکر امیر معاویہ نے تیار فرمایا۔ حضرت عثمان دی حکومت خلافت اندر قسطنطنیہ فتح کیتا، قبرص فتح کیتا۔ میرے ویر سب تو پہلا بحری جہاد اگر کیتا ہے، بحری بیڑا بنایا ہے، حضرت امیر معاویہ نے بنایا ہے۔ میرے ویر گل سدھی تے صاف جائیے، اتنا علاقہ فتح کرم تو بعد حضرت علی دے دور اندر پھر وہ وقت آیا، اللہ نے امیر شام امیر معاویہ نو پورے دمشق نہیں بلکہ پورے ملک شام دا گورنر بنایا۔ 11 سال تک ملک شام تے گورنری کی تھی امیر معاویہ نے۔ حضرت حیدر دا دور آیا، اخی جی لڑ پہ تھی، اے ہو گیا تھے او ہو گیا۔ اچھا نبی کی کہہ رہے ہیں وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ، اللہ معاویہ نو بادشاہیاں عطا فرما دے۔ اللہ معاویہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دیا دیوانیاں آقا علیہ السلام دیا پروانیاں گل بڑی قیمتی میں کرنا چاہ رہے ہیں۔ اللہ دے پیغمبر نبی پاک آقا علیہ السلام ایک دن دوپہر دا ویلا ہے تے نبی پاک ماں جی ام حرام رضی اللہ عنہا اے نبی پاک دی خالہ لگ دی ہے تے نبی پاک دی صحابی حضرت جناب سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ اے جناب والا ان دی والدہ حضرت ام سلیم رضی اللہ عنہا میرے ویر ام حرام حضرت انس دی والدہ دی سکی پہن لگ دیئے اور جناب والا نبی پاک دے دادا جان سردار عبدالمطلب دی والدہ دناب سلمہ بنت یزید میرے ویر اے انہ دی جناب والا سلمہ بنت یزید دی پوتی جڑی ہے انہ دی پوتی جڑی انہ دی جناب والا ام سلیم ان دی بیٹی لگ دیئے اسی طرح ام حرام ان دی بھی بیٹی لگ دیئے تے نبی پاک دی خالہ لگی اس رشتے دے مطابق دوپہر دا ویلا نبی پاک ام حرام دے گھر دے اندر گئے اللہ دے پیغمبر آرام فرما رہے کھانا کھادا تے نبی پاک لیٹ گئے اچانک تھوڑی جئی دیر دے بعد اللہ دے پیغمبر دی اکھیاں کھلیاں تے نبی پاک فرمان لگے نے ایویں ہلکا ہلکا مسکرایا تبسم فرمایا حضرت ماں جی ام حرام کہن لگیاں نے اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
اج ستے ستے اٹھ کے تے مسکرا رہا جے خیر ہوے اللہ مسکراندا رکھے نبی پاک فرماندے نے نہیں میری چاچی ام حرام نہیں میری خالہ ام حرام اللہ کریم نے مینوں میرے او امتی وخائے نے خواب اندر جڑے سب تو پہلے بیری جہاد کرن گے بیری بیڑیاں تے کر کے سمندراں دے اندر تخت نشین ہو جاون گے سب تو پہلے جڑے میرے سپاہی ہون گے سمندراں دے اندر جا کے دین دے بارے کفر دے خلاف جہاد کرن گے اللہ کریم نے مینوں وخا دیتا ہے کہ سونیا او سارے دے سارے جنتی نے او 60,000 صحابہ نے او سارے دے ساری جنتی نے انہاں 60,000 جناب والا سپاہیاں تے فوجیاں دا جڑا سپہ سالار اللہ نے بنایا ہے امیر معاویہ نو بنایا ہے امیر معاویہ بھی جنتی تے 60,000 اللہ نے نبی پاک تے نبی پاک نے ام حرام چنگے بندے موقع ضائع جاون دیں دے نہیں ام حرام کہن لگیاں سونے ہیں پھر دعا کرو نا اللہ مینوں بھی انہاں دے وچوں ہی کر دے پھر کوئی یار سبحان اللہ اللہ مینوں بھی انہاں دے وچوں ہی کر دے نبی پاک دی اکھ لگ گئی پھر نبی پاک سو گئے نبی پاک پھر ستے آپ تھوڑی دیر دے بعد بیدار ہوئے تے نبی پاک نو میں حرام پھر کہندیاں نے سونے میرے حق بھی دعا کرو اللہ مینوں بھی انہاں دے وچوں کر دے مسلمانہ گل بڑی قیمتی ہے جناب حضرت ماں جی ام حرام دے بارے نبی پاک نے دعا کر دیتی نہیں ام حرام میں محمد دعا کردہ پیا کہ اللہ نے تینوں بھی انہاں دے وچوں ہی کر چھڑیا ہے مینوں اللہ نے خواب اندر بھی کھا دیتا ہے اللہ وقت گزرے ہاں نبی پاک دی جناب والا 9 لاکھ مربع میل تک نبی پاک دا دور سی حضرت ابو بکر دا دور جناب والا 11 لاکھ مربع میل حضرت عمر رضی اللہ عنہ دا 22.5 لاکھ مربع میل حضرت عثمان رضی اللہ عنہ دا 44 لاکھ مربع میل مسلمانہ ایسے حضرت عثمان دے دور حکومت دے اندر حضرت امیر معاویہ نے اجازت منگی اے علاقہ فتح کرن واسطے جا رہے ہیں اللہ قبرز دا علاقہ حضرت ام حرام نو پتہ لگ گیا بڑیا ہو گئیاں نے نبی پاک دیو گل انہاں دے ذہن دے اندر سی اللہ ساری زندگی کئی سال ایسے انتظار دے اندر ہی گزار دیتے نے نبی پاک علیہ السلام دے صحابہ جدو ادھر دا علاقہ فتح کرن گئے ام حرام اپنے خامد حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ لے کے آ گئیاں تے بیڑے دے وچ بہ گئیاں مسلمانہ حضرت امیر معاویہ نو کہا تو اڈی نبی پاک دی پشین گوئی دے اندر میں بڑی عورت بھی شاملہ جہاد کیتا ام حرام کہندیاں نے حضرت امیر معاویہ نے قسطنطنیہ تے قبرص دا علاقہ فتح کر لے آئے تے واپسی تے جدوں بیری علاقہ گزر گیا میں اپنے گھوڑے تے سوار ہو گئی واپس آندے پیاں اللہ واہ ربا تیری عظمت تو صدقے جاواں اچانک آندیاں رستے دے اندر میرے گھوڑے نو ٹھوکر لگی ہے میرا گھوڑا وہ بھی گر گیا تے میں بھی اندے کھلو کچھ چند فٹ گاں جا کے گر گئی اللہ صحابہ دوڑ کے گئے اتنا چیر اللہ دی نبی پاک دی دعا دا نتیجہ ویکھو ام حرام گردیاں نالی جامع شہادت نوش کر گئیاں امیر معاویہ کہندے نے اے میرے یارو اے اوئی ام حرام جنوں میرے محمد نے دعاواں نال نوازیا اے بی بی شہید ہو گئی گھوڑے تو ڈگ کے شہید ہو گئی سبحان اللہ مسلمانہ کدی عورتاں دا بھی جذبہ سی آئیے ذرا بات اگے لے کے جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد اللہ میں ایک حدیث پڑھی ہے نبی پاک حضرت امیر معاویہ دی عظمت اندر تیسری روایت سنو چوتھی روایت نبی پاک نے فرمایا یبعث اللہ تعالی معاویہ یوم القیامت وعلیہ رداء من نور الایمان مسلمان قیامت دا دن ہوئے گا امیر معاویہ نو اللہ دی عدالت اندر اس حال اندر لے آندہ جائے گا کہ نور ایمان دی چدر دے اندر معاویہ نو لپیٹیا ہوئے گا چھوڑی عظمت ایمان دی چادر معاویہ دی اٹھتی ہوئی
نبی پاک نے ایک دفعہ وضو فرما رہے ہیں، امیر معاویہ وضو کرا رہے ہیں تے جرا چٹ کلے ہو گئے نا میرے معاویہ نبی پاک نال پیار دیاں گلاں چھیڑ لیاں. نبی پاک فرماندے نے یا معاویہ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا ان ولیتا امرا فتق اللہ وعدل. معاویہ میں محمد تینو پشین کوئی دیندہ پیا، اللہ تینو حکمران بھی بنائے گا تے جدو حکمران بن جائے نا انصاف تے عدل دا بھی پلہ پکڑ کے رکھنا ہی تے رب کولو ڈر کے رہنا ہی تقوی اختیار کرنا ہے. نبی پشین گوئیاں دے رہے ہیں تے ایک کہندہ لڑ کے کھولی حضرت علی کولو کرسی، لڑ کے کھولی میرے معاویہ. اللہ دے پاک ایک تیسری حدیث لو سنو، نبی پاک نے تھرمامیٹر بھی لیا چھڑیا قیامت تک پتہ لگ جائے اللہ اللہ کڑا معاویہ. نبی پاک آقا علیہ السلام چھویں حدیث نبی پاک فرماندے نے فرمایا صاحب السر معاویہ، صاحب السر معاویہ، صاحب السر معاویہ. اللہ اللہ جدو تو انو ترجمہ پتہ لگنا ہے تے تواڈا ایمان تازہ ہو جانا ہے. نبی پاک کہندے نے صاحب السر معاویہ، ابو بکر کہندے نے صاحب السر معاویہ، عمر عثمان و علی کہندے پھر دینے صاحب السر معاویہ. معاویہ نو عام نہ سمجھیا جے محمد دا رازدان معاویہ. آواز تھوڑی جی کھولے محمد دا رازدان معاویہ. تے اگے نبی پاک نے کی فرمایا من احبہو فقد نجا، جنوں میرے رازدان نال محبت ہوئے گی وہ نجات پائے گا. ومن ابغضہ فقد ہلاکا، جنوں معاویہ نال ویر ہوئے گا وہ جہنم جائے گا. گل سدھی مک گئی. جڑا معاویہ نال پیار اللہ اللہ وہ نجات پائے گا، جنوں معاویہ نال پیار وہ جنت جائے گا کامیاب ہے. وہ کاتب قرآن ہے معاویہ، معاویہ عظیم انسان ہے معاویہ، معاویہ کاتب قرآن ہے معاویہ، معاویہ عظیم انسان ہے معاویہ، معاویہ جس کے نام سے یہودیت بھی کپ کپا گئی، جس کے نام سے سبائیت پہ موت چھا گئی. ایسا انسان ہے عظیم انسان ہے معاویہ، معاویہ عظیم انسان ہے معاویہ، معاویہ کاتب قرآن ہے معاویہ، معاویہ عظیم انسان گئے معاویہ، معاویہ. اللہ دے پاک پیغمبر جناب محمد اللہ اللہ نبی پاک دیا دیوانیاں گل بڑی سدھی تے پیار دی میں تیرے نال کرنا چاہنا. میرے آقا دیا پروانیاں معاویہ نبی دی چراغ نبوت دا روشن ستارہ ہے. بڑی دل لگا دے جانا رتبہ بشر دا دو چند کر دیتا ہے، بشر نور دے وچ پیوند کر دیتا ہے، رتبہ تیڑا اتنا بلند کر دیتا ہے. اکھاں کھولو میرے ال توجہ کرو، ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے. پوا کے خدا تینو تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دیتا ہے. مسلمانہ اے میرے پیغمبر دا عظیم جرنیل، اے میرے پیغمبر دا سپہ سلام حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا بڑا پیارا صحابی. بڑی توجہ چاہاں گا، نبی پاک کہندے نے جنوں معاویہ نال پیار ہے، جنوں معاویہ نال محبت ہے وہ بندہ نجات پائے گا، جنوں معاویہ نال ویر ہے وہ بندہ ہلاک ہو جائے گا، وہ بندہ تباہ و برباد ہو جائے گا. آیت را قیمتی باتیں میں کرنا چاہنا ہوں. مسلمانہ نبی پاک علیہ السلام دے کول نبی پاک نے ایک اور گل بھی حضرت امیر معاویہ دے بارے فرمائی. آقا فرماندے نے اے میرے صحابی ہو میں محمد دی گل نو درا آدھے دل تے لکھ لو سونیا گل کیے. فرمایا احلم من امتی معاویہ، احلم من امتی معاویہ، میری امت دا سب تو وڈا حوصلے والا بندہ معاویہ ہے.
پھر کو سبحان اللہ۔ میری امت دا سب تو وڈے حوصلے والا بندہ معاویہ ہے۔ کس طرح؟ یہ حدیث دا مطلب تھوڑی جی گل میں کھولا کیویں حوصلے والا ہے۔ نبی پاک بولنا غسان دا شہزادہ آیا۔ غسان ایک ملک واقعہ غور نال سننا۔ غسان دا کچھ لوگ آئے، انہاں دا شہزادہ بھی نال سی، انہاں دا بادشاہ نبی پاک کو لائے، اللہ دے پیغمبر نال گپ شپ کی تھی، نبی پاک دی مجلس تو متاثر ہوئے پر کلمہ نہیں نہ پڑھیا۔ نبی دی مجلس انہاں نو چنگی لگی، نبی پاک دا کلمہ نہیں نہ پڑھیا تے مجلس ختم ہوگی نا، اے جان لگے تے اللہ دے پیغمبر نو کہندے نے اے غسان دا شہزادہ کہندا ہے مسلمانہ بڑی توجہ چاہاں گا، گل بڑی قیمتی ہے۔ حضرت نبی پاک نو کہندا غسان دا بادشاہ اے محمد اسی سانو جلدی اجازت دیو جانا چاہنے ہاں مکہ مدینے تو 6 میل دور مسلمانہ ایک علاقہ ایک بستی ہے مدینے تو 6 میل دور، اوتھے میں اپنا سامان رکھے آئے جڑا میرا زادے رائے آدھا کوئی بندہ میرے نال بھیجو میں تو آڈے واسطے تحفہ بھیجنا چاہنا ہاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے انس نو لبو، حضرت انس لبے نا ادھر ویکھیا ادھر ویکھیا، حضرت انس ملے نا، ایک کہندا جی مینوں جلدی بڑی ہے کوئی بندہ اور بھیجو۔ اللہ دے پیغمبر دیا نظرہ حضرت امیر معاویہ دے چہرے تے جا ٹکیاں، نبی پاک فرماندے نے معاویہ اے بندے دے شہزادے دے نال جا، اے جڑا تینوں تحفہ دیوی انہوں لے کے آئی نا۔ حضرت امیر معاویہ کہندے نے اے بادشاہ نو ایڈی جلدی سی نے میں نو جتی بھی نہیں پاون دیتی، میں پیروں ننگئی ٹر پیائے دے نال 6 میل مدینے تو دور تقریباً 8-9 کلومیٹر دا پینڈا بندہ ہے، کلومیٹر نکا ہوندہ تے میل وڈا ہوندہ ہے۔ پیارے حضرت امیر معاویہ کہندے نے گرمی دی شدت جون جولائی دے دن سن، میرے پیران چ جتی کوئی نہیں، تھلو زمین میریاں تلیاں جلاوے، اتوں گرمی دے نال میں نو پسینہ آوے۔ اللہ اللہ 1-2 میل تے میں چل لیا، میں غسان دے شہزادے نو کیا اے شہزادے ذرا اگر میری گل دا برا محسوس نہ کریں مینو دے نال اٹھ تے بٹھا لے۔ ایک کہن لگیا نا تو محمد دا کمی ہے، اسی بادشاہ کدے بھی کمیاں نو نال نہیں بٹھایا۔ حضرت امیر معاویہ کہندے نے چل پھر آدھی جتی میں نو دے تو تے بیٹھے میرے پیر جل دے پینے، ایک کہندہ اسی آدھی توہین سمجھنے ہاں کہ کوئی کمی ساڑی جتی آدھے پیران دے اندر پاوے۔ امیر معاویہ کہندے نے نا میں نو انہیں جتی دیتی تھی نا میں نو انہیں نال بٹھایا، میں اندے نال چل دا گیا، میں اندے نال چل دا گیا، مدینے تو 6 میل دے فاصلے تے جدو میں باہر چلا گیا انہیں میں نو تحفہ دیتا، میں لے آ کے نبی پاک دی خدمت دے اندر پیش کیتا۔ عصر دی نماز دا ٹائم ہے، اللہ دے پیغمبر نے چہرہ صحابہ ول کیتا گویا ہے، جدو سلام پھیر کے چہرہ پیچھے کیتا میں سامنے کھڑا ہویا سی، نبی پاک فرماندے نے معاویہ اے تیرے پیران تے زخم کا دے پہ گہنے، اے معاویہ اے تینوں ٹینشن کی بن گئی ہے، اے تیرے کپڑیاں تے کٹا مٹی تے کی بن گیا، خیر تا ہے؟ فرمایا سونے انہوں جلدی بڑی سی میں نو تو نے جتی بھی نہیں پاون دیتی، میں اندے نال چلا گیا، اے تحفہ لے کے آیا۔ حضرت امیر معاویہ نے ساری گل سکھا سنائی، آقا جی انہیں میرے نال سلوک کیتا ہے۔ نبی پاک نے اس جگہ تے پھر فرمایا معاویہ تو اکتایا نہیں، تو گھبرایا نہیں۔ حضرت امیر معاویہ کہندے نے ہوئے محمد دا غلام تے گھبرا جاوے اے سکھیا ہی نہیں، ہوئے نبی دا نوکر تے کسے موڑ تے دل چھڑ جاوے ایک گل تا سکھی نہیں۔ نبی پاک دی اکھیاں ڈل پیاں، آقا فرمان دینے احلم من امتی معاویہ، میری امت دا سب تو وڈا حوصلے مند بندہ معاویہ جے۔ حضرت امیر معاویہ
بہت بڑے حوصلے والے. الغرض ان گل ذرا سنیا جے. ٹائم گزریا, نبی پاک دا دور گیا. حضرت نبی پاک بھی فوت ہو گئے, دنیا تو تشریف لے گئے. حضرت ابو بکر فوت ہو گئے, دنیا تو تشریف لے گئے. حضرت عمر بھی دنیا تو تشریف لے گئے. حضرت عثمان دا دور گزریا, حضرت علی دا دور گزریا, حضرت امام حسن دا دور آ گیا. تقریباً جدو حضرت امیر معاویہ مسلمانہ تقریباً 35 سال بعد جا کے امیر معاویہ تقریباً 65 لاکھ مربع میل دے حکمران بنے. اے جڑا واقعہ پیش آیا سی, اے غسان دے بادشاہ نے جتی نہیں دیتی. اے دن تو لے کے 35 سال بعد حضرت امیر معاویہ حکمران بن گئے. مسلمانہ معاویہ کوئی چھوٹی موٹی ازدیدہ نام تھے, معاویہ نہیں. الغرض حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے کوئی علاقہ جدو فتح کر لیا, قبرص دا علاقہ کچھ رہندہ سی. اے دیتے بھی جناب جدو جا کے تاوہ بولیا تے کفر نو جناب والا شکست دے دیتی. امیر معاویہ نے اے علاقہ فتح کیتا ہے. انہاں دا 600 بندہ حضرت امیر معاویہ دے فوجیہ نے قید کر لیا. مسلمانہ انہاں قیدیاں دے اندر بڑے بڑے لوگ آ گئے. تے جدو اس سارے قیدی دار الخلافہ جڑا دمشق دے اندر سی, حضرت امیر معاویہ تک انہاں 600 قیدیاں نو پہنچایا گیا. مسلمانہ امیر معاویہ تے گیا میں 600 بندہ لین بنا کے کھلوتا ہے. امیر معاویہ نے ایک بندے نو کیا, اے جڑا پہلے نمبر تے بندہ کھڑا ہے, اینو چکو, اندیا ہاتھ کڑیاں کھول دیو, اندیا بیڑیاں کھول دیو, اینو شاہی پروٹو کھول دیو, اینو روٹی کھلاؤ, اینو کھانا کھلاؤ, اینو الگ کمرے دے اندر لے جاؤ. فرمایا اے باقی فرمایا انہ دی ہتھکڑیاں بھی لگیاں رحم دیو, بیڑیاں بھی پئیاں رحم دیو, بس اے بندے دیاں کھول دیو. اینو جناب عزت دیتی, پروٹو کھول دیتا. تے جناب کھانا انہیں کھادا. آکے آدھے بندیاں دے کول آ گیا, قیدیاں دے کول, کہندہ یار مینو سمجھ نہیں آ رہی, انہیں میرے نالے سلوک کیوں کیتا ہے, مینو ایویں کیوں پیار دیتا ہے. اللہ اللہ کہندے نے سیان تو بھی بادشاہ کھرے کہ تیرا ٹاکرا ہویا ہوئے. کہن لگے گل تک جیویں میں بندے نو سیان دا پیاواں, یہ دا نام کی ہے؟ یہ کہن لگے دا نام معاویہ بن ابی سفیان ہے. اللہ اللہ کہندہ نانا نام تو تمہیں واقف نہیں, پر شکل و بندہ ویکھیا لگدا ہے. بڑے تعجب دینال حضرت امیر معاویہ کہندے نے اینو 10,000 دینار تحفے اندر دے, تحفہ دے دیتا گیا. انہوں کیا تو چلا جا, ایک گیا نہیں. حضرت امیر معاویہ دے کول آ گیا, آکے کہندہ میں انہوں ایک گل دسونا, میں بولنا یا میں تینوں پہچانی بیٹھا وہاں, تو میں انہوں روٹی کھوائی, کپڑے پوائے, عزت دیتی, تو میں انہوں 10,000 تحفہ دیتا. میں نو گلتا دس اے وجہ کی ہے. اللہ اللہ میرے معاویہ کہن لگے تو میں نو سیان لیا, کہندہ سیان دا پیا پر یاد نہیں آ رہا. گل سنی کوٹرا دا کشن والیا, گردو نواتوان والیا. امیر معاویہ کہن لگے نے تو میں نو نہیں پہچانیا پر میں تینو پہچان لے آئے. نبی دا پروانہ مسکران دا بھی ہے. معاویہ کہندہ ذرا دماغ تے زور تا پا, کہندہ میں تینو نہیں, میری سمجھ اندر کچھ نہیں آ رہا, بندہ تو ویکھیا لگنا ہے. امیر معاویہ کہندے نے جدو تسی 600 قیدی آئے میں نو اسے ٹائم پتہ لگ گیا اے او بندہ جو معاویہ دے گیا ہاتھ کڑیاں پا کے کھلوتا ہے, جن نے 35 سال پہلے میں نو جتی بھی منگی نہیں دیتی سی, جن نے میں نو سواری تے بمن دا بھی موقع نہیں دیتا سی. میں او معاویہ ہی جڑا پیرو ننگا تیرے نال بھجدا گیا, تو میں نو کوئی چیز نہیں دیتی. میں او معاویہ ہی جڑا تیرے کلو ترلے کردہ رہا, تو میں نو جتی نہ دیتی. اے غسان دا بادشاہ ہے نا, ہاں میں غسان دا بادشاہ. اے جناب گوڑے ٹیک دیتے ہیں. حضرت امیر معاویہ کے رومن لگ پیا, کہندہ میں آدھے باپ نو کیا مسلمانہ نال جنگ نہ کر, او ذلیل ہو کے آوی قتل ہو گیا تے سانو ذلیل کروا کے پکڑا دیتا ہے. حضرت امیر معاویہ دے کردار توے متاثر ہویا نا, تے نالی کہندہ اشہد واللہ الہا, ایک کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا.
حضرت امیر معاویہ دے کردار تو متاثر ہو کے مسلمان ہو گیا. اس ساڈے تو جناب کسی محلے دا کوئی نکا یا کوئی عہدہ لب جائے نا اندر تو پھر جناب اڈیاں ہی نہیں لگدی، وہ تو پھر بدلاں تو اتنے ہی پرواز کرتا ہے. امیر معاویہ نے انہیں بد سلوکی کی. امیر معاویہ نے 10,000 دینار دیتے. وہ اتنا قرآن چ اللہ نے کہا فبما رحمت من اللہ لنت لہم. سونیا تہاڈی زبان چ مٹھاس نہ ہونا ہوندی تہاڈا کسے کلمہ نہیں سی پڑھنا. ایتھے ساڈے جنہیں وابیاں چ کڑت نے کسے چ ہیگی کوئی نہیں. خدا دی قسم جنہیں ساڈے وابیاں والے حدیثاں چ کڑت نے میں کسے چ ویکھی جے. میں پورا ملک پھرنا مینوں پتہ ہے. یقین کرو نکی نکی گل تے فتوے کفر دے لا دینے، نکی نکی گل تے اگلے نو کافر بنا دینا. تینوں کنے اختیار دیتا ہے؟ ساڈیاں مسجداں خالی ساڈیاں زباناں دی وجہ تو. ساڈیاں مسجداں خالی اج تک 2 4 3 صفحہ نہیں پریجیاں مسجداں دے حال نہیں فل ہوندے نمازاں ٹائم. وجہ کی ہے؟ ساڈے کردار تو لوگ متاثر نہیں ہوئے. اسی ساری زندگی کیڑے کڑے ہیں، نہ نمازیاں دے نال، مولویاں دے نال، خطیباں دے نال، فلانیاں دے. آدھا پیر ڈنگے رکھ دے، آئیں کر دے، آئیں کر دے. امیر معاویہ نے کیسا سلوک کیتا ہے؟ وہ 600 بندہ کلمہ پڑھ کے گیا سی واپس. آخری واقعہ سنو، گل مقامہ میرے کے امیر معاویہ دا موضوع چھڑنا آستے تھا 6-7 جمعے چاہی دے سی. چلو آخری گل سنو، میرے کے کافی زیادہ باتاں نے تو اور میں پوائنٹس اندر بہت کچھ دے کے جا رہے. اللہ کی رحمت نے پوری توجہ میرے حل کرو. کئیاں 100 کے جمعہ لگا دیتا. مکران دا علاقہ ہے کیڑا؟ دوسرے نمبر تے کرمان تے مکران. اے نبی پاک دے دور چ ایک علاقے دا نام سی. ان دا ایک تحصیل تے صوبہ سی جدا نام سی، ضلع سی جدا نام سی کلاد. کلاد کندہ صوبہ سی؟ یہ اپنا کرمان علاقہ ہے. ان دا ایک شہر سی کلاد. ایتھو دینا ایک بات اور پتوانو نہیں سمجھ آنی، بلوچستان نہیں جڑا ان دا پرانا نا کرمان ہے. اے واقعہ بڑا قیمتی. پوری توجہ نال میری بات سننا اور میں انشاءاللہ تو بات دلیل ایک بات سمجھان لگیا. توجہ نال بات سنیا. ایک کتاب ہے جن دا نام ہے فتوح البلدان. فتوح البلدان ایک کتاب دا نام ہے، وہ دے اندر یہ واقعہ لکھیا ہے. بلوچستان دا پرانا نام سی کرمان. اتھو دے ایک بادشاہ گزرے ہے نبی پاک دے دور اندر. انہوں پتہ لگیا کہ اتھے ایک مکے دے اندر ایک نبی آیا تے بڑے لوگوں دا کلمہ پڑھ گئے نے. اور بلوچستان تو بائی روڈ 45 گھنٹے جب بندہ مدینے پہنچ دا ہے. تقریباً 3800 کلومیٹر دے قریب سفر بندا ہے. پیدل 30 دنوں دا سفر ہے. 3409 کلومیٹر سفر بندا بلوچستان تو مدینہ. اگر بندہ کوڑیاں تے اٹھاں تے جائے تقریباً کوئی 20 تو 25 دن لگ جان کہ مدینہ بندہ پہنچ جاتا ہے. ہن تو گل سب کی سمجھ آئے گی. تسی کہو گے کی گل ہے کہ گل سنو. اے جناب بلوچستان دا علاقہ ہے، کرمان دا علاقہ ہے، صوبہ کلات نہ بدل دے گا وقت دے نال نال. ہن بلوچستان ہے ادو کچھ اور سی، پہلے کچھ اور سی. ادھر دا ایک بادشاہ انہیں کیا کہ مکے مدینے ایک نبی آیا جدا نام محمد. انہیں آدھے کچھ بندے بھیجے کہ پتہ کرو کڈا چنگا بندہ ہے. میں بھی ہوں پھر آ کے کلمہ پڑھا. انہیں آدھے گروپ بھیجے آؤ مدینے تے نال نہ 2 تحفے دیتے. دو تحفے دے دیتے. انہاں دے اندر ایک تحفہ جناب زنجبیل، دوسرا ایک جناب ساگوان دی لکڑی بھیجی تے ایک زنجبیل. زنجبیل کھادی جے کدی؟ پتہ ہی نہیں تو زنجبیل نو پنجابی چ ادرک کہندے جے. ادرک اچھی کو سبحان اللہ. ویکھا مولوی سارے آئے کھلوتے. شیخ صدیق صاحب ستے پہنے اج خیر ہوئے پتہ نہیں راتی جاگ دے رہے نے. زنجبیل نو پنجابی چ کی کہندے نے؟ تو نبی پاک نے کہا ادرک چلا نے بڑیاں شفاواں رکھیاں نے. ادرک کھادا کرو. میں اگلے دن ایک لاہور ایک حکیم صاحب کول گئے. ایک بندے دے دل دے وال بند سی. انہیں کہا 20 کلو ادرک کھواؤ دل دے وال کھل جان گے. تے کھوانی 3 مہینے جب متو 1-2 کلو بابے نو دیو تے پھر کہ جناب بندہ پیچھے رولے نو پہ جائے. زنجبیل عربی دے اندر پنجابی چ کی کہندے نے؟ ادرک. شکر کیتا کرو ادرک کھادا کرو. تواڈے جوڑاں شوڑاں دی واہ تے معدے دی مرضاں تے دل دے وال تے چربی شربی جڑی اضافی چڑھی ہوندی نا ساری ختم اللہ پاک کر دے گا. بڑی شفا یافتہ. اور ایک بھلا کی چیز ہے زنجبیل؟ یہ سبزی ہے یا نہیں؟ اوے پھال ہے. اے زنجبیل ادرک پھال ہے، سبزی چ نہیں شمار ہوندی.
زنجبیل دا پھل اس بادشاہ نے نبی پاک نو کلایا تے نال ساگوان دی لکڑی. ساگوان دا پتہ جی ہاں اج میں بیار نہیں ہوندی ایویں دی ہوندی پتہ نہیں تسی کتھے جناب ہے تانوں نہیں پتہ. توجہ کرو میرے ال دل لاؤ بڑیاں پیاری. انہاں نے جناب بھیجیا نبی پاک علیہ السلام دے کول چلے گئے تے جا کے انہاں نے ساڈے جی بادشاہ نے زنجبیل ادرک دا تحفہ بھیجیا تے نال جناب ساگوان دی لکڑی ہے. ہن گل بڑی کمال دی ایمان تازہ ہونے والا ہے. میرے پیغمبر دیا دیوانے ہاں نبی پاک نے ادرک نو کھادا تے صحابہ نو بھی کھلایا. فرمایا صحابیو اور ایک گل اور یاد رکھیا جے ادرک تے ساگوان دی اے او دو چیزاں نے جڑیاں عرب دی سرزمین تے نہیں اگدیاں پیدا نہیں ہوندیاں لیکن ساڈے پاکستان اندر موجود نے الحمدللہ. اللہ اللہ اے انوکھے تحفے سن اس دور دے مطابق جڑے نبی پاک کل گئے. اللہ دے نبی نے حضرت ایک صحابی نو بلایا. فرمایا جڑی لکڑی آئی ہے نا اے دی چار پائی بنا دے. اے دی او کیڑا صحابی سی اوندا نام سی حضرت ابو ایوب انصاری. واہ ابو ایوب تیرے مقدران دے کہنے, واہ ابو ایوب تیرے بختان دے نرالے کمال. ابو ایوب نے کہا سونیا تابعدار حضرت ابو ایوب انصاری نے زبردست کمال دی ایک چار پائی منجی بنائی نبی پاک دے سامنے پیش کر دیتی پوری تیار کر کے. ادرک نبی پاک نے آپ کھا دی صحابہ نو کھلائی تے نبی پچھو بادشاہ بھی آ گیا. اللہ اللہ گل بڑی قیمتی ہے جڑی میں آدھی گل کرا جڑی میں سمجھانا چاہ رہے ہیں. نبی پاک نے جناب گل مختصر کریے. اللہ دے پیغمبر اس چار پائی تو ساری زندگی وہ چار پائی نبی پاک دے زیر استعمال رہی. اللہ دے نبی علیہ السلام نو اس چار پائی تو جناب چک کے روضہ رسول اندر اتاریا گیا. لحد اندر نبی پاک تو بعد حضرت ابو بکر دا دور آیا. حضرت ابو بکر دے جناب اندر چار پائی آگی. صدیق اکبر نے ساری چار پائی تے ساری زندگی ہوندے تے گزاری تے جدو صدیق اکبر دا جنازہ اٹھیا اسے چار پائی تو ہی اٹھیا. حضرت عمر دا دور آیا. حضرت عمر نے وہ چار پائی تے زندگی گزاری تے جناب عمر تو بعد جدو دنیا تو گئے اسے چار پائی تو چک کے آپ نو دفن کیتا گیا. حضرت عثمان دا دور آیا. حضرت عثمان دے دور اندر مسلمانہ نبی پاک دا سامان اکٹھا کیتا گیا اور نبی پاک دے سامان دیا بولیاں لگ گئیاں. ایتھے ایک گل سنیا جے تے بولیاں لگیاں. سب تو بہتا ریٹ حضرت امیر معاویہ نے 400 دینار دے کے چار پائی خرید لئی. 400 دینار دے کے امیر معاویہ نے چار پائی خرید لئی. اللہ اللہ ساری زندگی امیر معاویہ نے وہ دیتے گزاری. مسلمانہ اللہ دے پیغمبر نے آدھی زندگی دا پہلا تے آخری حج جدو کیتا. حج پہلا تے آخری ایکو حج نبی پاک نے زندگی چ فرمایا سی. اللہ اللہ تے جدو جناب والا حج تو بعد سر دے بال اتارے. مسلمانہ آپ دیاں زلفہ مبارک صحابہ کہندے نے اسی نبی پاک دی زلف دا ایک وال بھی تھلے نہیں گرم دیتا. صحابہ دی اندر وال مبارک تقسیم کر دیتے گئے نے. حضرت ام سلمہ دی ہتھی بھی کچھ وال آ گئے مسلمانہ اور انہاں دے وچوں 3-4 وال حضرت امیر معاویہ دی ہتھی بھی آ گئے. امیر معاویہ نے وصیت کی تھی اے جڑے نبی پاک دیاں زلفاں دے وال نے جدو میں دنیا تو جاواں میں نو کفن دے دیتا جائے. کملی والے دیاں زلفاں دے وال میرے سینے تے رکھ کے تے میں نو پھر دفن کرنا جے. نبی پاک دیاں زلفاں دے وال امیر معاویہ دے سینے تے میرے ویر رکھ دیتے گئے اور حضرت امیر معاویہ نو مسلمانہ وہ چار پائی جڑی 400 دیناراں دی خریدی سی ان دے تو امیر معاویہ دا جنازہ اٹھ کے اٹھیا تے جناب والا 60 ہجری دے اندر 78 سال دی عمر پا کے حضرت امیر معاویہ ہمیشہ واسطے اس دنیا نو خیر باد کہہ گئے. تقریباً 65 لاکھ مربع میل دا حکمران جرنیل علیہ السلام 78 سال دی عمر اندر دنیا تو چلے گئے. اے امیر معاویہ میں کہہ رہا ہوں جھنڈے اسلام دے لہرا گیا معاویہ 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 جیڑا پیارا ہے نبی دا نالے کاتب وحی دا دو جگ وچ
دھما پا گیا معاویہ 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 حضرت امیر معاویہ نبی پاک دیا دیوانیاں ویکھو معاویہ نو خود میرے نبی القاب دیتے ہادی مہدی وہ کتنا بلند مقام وہ روشن جگتے نام میرے آقا صحابی مل گئی کامیابی رضی اللہ دے تمغے پا گیا معاویہ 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 حضرت امیر معاویہ نو روم دے بادشاہ نے خط کلیا میں تینو سپورٹ کرنا وہاں ایوی نکتہ سمجھ لینا علی دے خلاف جہاد کر حضرت امیر معاویہ نے اگو اس رومی نو کی جواب دیتا تیری فوج دی میں نو کوئی لوڑ نہیں پھر کو سبحان اللہ وہ تیری فوج دی میں نو کوئی لوڑ نہیں تو دشمن میں نو پھوڑ نہیں رومی گندے بند کرے اپنا منہ خبردار مت ہوئے بھولیا تو اسی ہاں پائی پائی تیرے واسطے تبائی اسی ہاں پائی پائی تیرے واسطے تبائی اسی ہاں پائی پائی تیرے واسطے تبائی روحماؤ بینہم سمجھا گیا معاویہ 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 وہ چنڈے اسلام دل را گیا معاویہ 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 بس جمعہ جوش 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 جمعہ نعرہ جائز نہیں بائی حضرت امیر معاویہ نے رجب دے مہینے 20 رجب کو 78 سال کی عمر میں حضرت امیر معاویہ اپنے مالک حقیقی سے جا ملے تقریباً 65 لاکھ مربع میل کی حکمرانی کر کے اللہ میری توڑی حاضری قبول فرمائے اللہ پاک سانو قرآن و سنت دے جمعہ دے موتی چوگنے اللہ سمجھنے دی توفیق دے وَاقُولُ قَوْلِهَا